حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی مسجد نبی شریف دے ممبر تے بیٹھے، آپ نے ایک دستہ روانہ فرمایا جنگ واسطے۔ کفار جڑے سن نا وہ حملہ کرنے لگے۔ فاروق اعظم نے مدینہ شریف مسجد نبی دے ممبر تے بیٹھ کے فرمایا یا صاری الجبل، فرمایا پہاڑ دے پیچھے وے دشمن حملہ کرنے والے نے۔ صحابہ کرام دا جڑا جنب غفیر مسجد نبی دے اندر موجود سی پریشان ہو گئے کہ فاروق اعظم بیان کر دیا آپ نے کی ہو گیا، آپ آواز دینے لگ پے۔ مہینے تو بعد جدو لشکر واپس آیا نا، لشکر والے نے پوچھا، صحابہ نے انہیں کہا اسا غافل ہو گئے سا، کفار ساڈے تے حملہ کر رہے سن، فاروق اعظم نے آواز دیتی اسا پھر چکنے ہو گئے ہیں۔ اور میں آکھنا ملا، اور ملا امریکہ دے ڈالر کھان والا بے ایمانا، اور بلیاں دا گستاخ تے صحابہ دے گستاخا، رسول اللہ دے گستاخا، تو آخنا علم غیب صرف رب نوے، او بے ایمانا اللہ دا قرآن پڑھ، رب دا قرآن فرمانا میں جنوں چاہنا وا اپنے نیک بندیاں نوں علم غیب عطا فرما دینا وا۔ ذاتی علم غیب رب دا ہے، عطائی مصطفیٰ دا ہے، عطائی صحابہ دا ہے، عطائی اولیاء دا ہے۔ اور فاروق اعظم نو کنے دسیا ہے کہ نوحامن شہر دے اندر صحابہ کرام تے کفار حملہ کرنے والے نے، آپ بیٹھے مسجد نبی دے ممبر شریف تے نے، آواز اوتھے دے رہے نے، ہزارہ میل دا سفر ہے سی، آواز دیتی یا صائر الجبل، فرمایا پہاڑ دے پیچھے ویکھ دشمن حملہ کرنے والے نے۔ صحابہ نے جدو ویکھیا تے کفار بالکل تیار سن، قریب سی کہ کفار صحابہ تے حملہ کر دیندے۔ مسجد نبی دے ممبر تے بیٹھ کے جویں فاروق اعظم نے ویکھ لیا سی، انجی کشتیاں دے بیٹھ کے قبلہ عالم عربی سرکار نے بھی ویکھ لیا سی کہ جڑے میرے مریدین حج واسطے جا رہے نے انہاں دا گھر کون والا بیڑا۔